قاری القرآن بلبل قرآن قاری خالد مجاہد صاحب حافظہ اللہ تعالی تشریف لائے نے میں بھائیاں دے کے گزارش کراں گا کہ کرسیاں چھڑ دیو ماشاءاللہ نظام خراب ہو رہا ہے سارے بھائی تھلے بیٹھے نے نیچے نیچے آ جاؤ ماشاءاللہ قاری القرآن قاری خالد مجاہد صاحب دا انشاءاللہ خطاب شروع ہونے والا ہے انہاں دے خطاب تو قبل میں نعت واسطے دعوت دینا شاعر اسلام شاعر انقلاب حضرت مولانا حافظ عرفات ربانی صاحب حافظہ اللہ تعالی او آن اور توہانو نعت رسول مقبول صلی اللہ علیہ وسلم سنان حافظ عرفات ربانی صاحب السلام علیکم ورحمت اللہ وبرکاتہ دن بنایا رات بنائی اللہ نے ساری کائنات بنائی اللہ نے دن بنایا رات بنائی اللہ نے ساری کائنات بنائی اللہ نے سورج چند ستارے اس دے رنگ برنگ نظارے اس دے سورج چند ستارے اس دے رنگ برنگ نظارے اس دے وچ زمین اناج اگاوے کم انوکھے سارے اس دے رحمت دی برسات وسائی اللہ نے ساری کائنات بنائی اللہ نے ساری کائنات بنائی اللہ نے مچھلی لے گئی وچ سمندر یونس مچھلی پیٹ دے اندر مچھلی لے گئی وچ سمندر یونس مچھلی پیٹ دے اندر کیتا یاد اللہ نو اپنے یونس سست ہندیرے اندر کیویں یار دی جان بچائی اللہ نے ساری کائنات بنائی اللہ نے ساری کائنات بنائی اللہ نے گل نمرود دے دل وچ آئی چنگی چوکی اگ لگوائی گل نمرود دے دل وچ آئی چنگی چوکی اگ لگوائی ابراہیم نو ڈولی پا کے ڈولی اگ دے وچ سٹوائی اگ کیویں گلزار بنائی اللہ نے کہو سبحان اللہ اگ کیویں گلزار بنائی اللہ نے ساری کائنات بنائی اللہ نے ایمان جڑا ہوں جملہ پیش کرن جا رہا وا خاص و خاص رب دی کبریائی دا اعلان ہون لگا ایک موسیٰ نو مارن خاطر کتنے بچے قتل کراوے ایک موسیٰ نو مارن خاطر کتنے بچے قتل کراوے گر فرعون تے آسیہ بی بی موسیٰ نو پئی گود کھڑاوے موسیٰ دی گنج شان بنائی اللہ نے ساری کائنات بنائی اللہ نے دن بنایا رات بنائی اللہ نے ساری کائنات بنائی اللہ نے یوسف پائیا خوہ وچ سٹیا تھلے پر جبریل بچھایا یوسف پائیا خوہ وچ سٹیا تھلے پر جبریل بچھایا تالے کھول زلیخا والے رب نے اپنا آپ دکھایا یوسف نو پھر دتی شاہی اللہ نے ساری کائنات بنائی اللہ نے ساری کائنات بنائی اللہ نے ہم تو صاحب آج سامنے چند جملے شان مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم دی آقا دی عظمت دے اندر پیش کر کے اجازت چاہوں گا بڑی محبت نہ سماعت فرمانا سچ دسنی حلیمہ سادیاں کتھوں لے آئیے سن اللہ سبحان اللہ ایک دفعہ پھر کوئی محبت نہ سبحان اللہ جنوں نبی پاک نہ پیارے محبت نہ پھر کہو سبحان اللہ سچ دسنی حلیمہ سادیاں کتھوں لے آئیے سن اللہ سچ دسنی حلیمہ سادیاں کتھوں لے آئیے سن اللہ اکھیاں مادا گلبس ولین دے گنگرے وار اکھیاں مادا گلبس
بسر ولین تے گنگرے وال لکدا پھردا چند اسمانی چھپدا پھردا چند اسمانی ویکھ کے حسن جمال سچ دسنی حلیمہ سادیا کتھوں نے آئی سن لال اندے ورگا ہسی اسا پایا ہی نہیں جنوں سمجھ یتیم اسا چایا ہی نہیں اسا ہر جا حسن نو چنے آئے اسا یوسف دا حسن بھی سنے آئے اگر جب دار بیٹھے ہو محبت نہ ایک گل شیر دے نال ایک گل اور سماعت فرمانا جبرائیل بلند مقام تیرا جبرائیل بلند مقام تیرا تو کائنات دا حسن و جمال تکیا سارے نبیاں نال ریا ہے وا تیرا سارے نبیاں دا جاہو جلال تکیا جبکہ جبرائیل امین کہا بے شک مصر وچ میں حسن کمال تکیا پر مانا میں نے اس تا تیا حسن سارے حضرت آمینہ دا جدلال تکیا ایندے ورگا ہسی اسا پایا ہی نہیں جنوں سمجھ جتی تو سچایا ہی نہیں اسا ہر جا حسن نو چنے آئے اسا یوسف دا حسن بھی سنے آئے ایندے نال تک آئی نہیں اس کم وچ کئی سال سچ دسنی حلیمہ سادیا کتھوں لے آئیے سن لال